الحمدللہ علی الذات عظیم صفات سمیع سمات کبیر الشان جلیل القدر رفیع الذکر مطاع الامر جلی البرہان فخیم الاسم عزیز العلم وسیع العلم کثیر الغفران جمیل الثناء جزیل العطاء مجیب الدعاء امیم الاحسان سریع الحساب شدید العقاب علیم العذاب عزیز السلطان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا مثال له ولا نظير له ولا ند له ولا ضد له ونشهد أن سيدنا ومولانا وسندنا محمدًا عبده ورسوله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا محمد وبارك وسلم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله الخالق المولانا العظيم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد للہ رب العالمین اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول کہ تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشائے بطول اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی سیراب کر گیا تجھے خون رگے رسول کرتی ہے پیش اب بھی شہادت حسین کی آزادی حیات کا یہی سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر ہرگز یزیدیوں کی طاعت نہ کر قبول تختر سے باختر
دفتر تک جن کے نشان تھے برپا، مقبروں میں اب ان کی چند نشانیاں ہیں۔ محترم بزرگوں اور عزیز بھائیوں، قابل ساٹھ احترام مائیوں اور بہنوں، اے اللہ پاک دا کرم ہے کہ مینوں اللہ پاک نے توفیق بخشی، ہمت بخشی، صحت عطا فرمائی۔ یہ کوئی بڑے فخر دی بات نہیں ہے، بس اے اللہ پاک دی دین ہے کہ اج 6واں جمعہ میں واقعہ کربلا تانوں تفصیل نال سنا رہا ہاں۔ اج 6واں جمعہ تو بڑی خوش نصیبی ہے، انہاں ہستیاں دا ذکر کر رہے ہیں اور انہاں ہستیاں دا ذکر تسی سن رہے ہو کہ جنہ بارے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود فرمایا، سیدہ شباب اہل الجنہ الحسن والحسین سیدۃ النساء فاطمہ رضی اللہ تعالی عنہا، کہ انہاں ہستیاں دا ذکر کر رہے ہیں کہ جیڑی نبی پاک دا اہل بیت ہے، نبی پاک دا خاندان نبوت ہے، نبی پاک دا گھرانہ ہے اور نبی پاک دی نسل پاک ہے، اور انہاں دا میں ذکر کر رہا ہاں اور تسی سن رہے ہو۔ اللہ تعالیٰ میرا سنانا اور تہاڈا سننا قبول و منظور فرمائے۔ اج میں انشاءاللہ اس مضمون نو ختم کراں گا۔ مضمون مکدا تے نہیں، بندہ مک جاندا ہے، مگر سفر دا مہینہ بھی شروع ہو چکے ہے، تو میں تواڈے سامنے کچھ نویں عنوان رکھنا چاہنا، نویں بیان کرنا چاہنا۔ چلو ایدا بھی ذکر ہو گیا ہے، میں جمعے دے آخر تے انشاءاللہ بیان کراں گا کہ میں اگلے جمعے کیڑا بیان کرنا ہے، اعلان کراں گا۔ زندگی اور موت اللہ پاک نے اپنے ہاتھ وچ رکھی ہے، جنوں چاہندا ہے زندگی عطا کرتا ہے، جنوں چاہندا ہے زندگی کھو لیندا ہے، موت نو او دے حوالے کرتا ہے۔ یہ دو قیمتی چیزاں ادا مالک صرف اور صرف اللہ ہے۔ زندگی اور موت اگر کسی انسان دے اختیار وچ ہوندا، میرا خیال ہے پاویں وہ امیر ہے یا غریب ہے، کوئی شہری ہے کوئی دیہاتی ہے، کوئی بڑا پڑھیا لکھیا ہے کوئی جاہل ہے، کوئی کمزور ہے کوئی طاقتور ہے، اگر ایدا اختیار کسی انسان دے ہاتھ وچ ہوندا تے پھر بندہ انہوں اگلے جہان پہنچاندا، مگر نہیں، ایدا اختیار اللہ نے اپنے ہاتھ وچ رکھے ہے۔ سید الانبیاء فخر موجودات رحمت للعالمین نور مجسم خاتم النبیین رحمت للعالمین شفیع المذنبین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین وچ بیٹھے ہوئے سن، تو صحابہ نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سانو اپنے تو پہلوں دی کوئی گل سناؤ۔
فرمایا مسلمانوں پھر سنو، ایک ایسا زمانہ آیا سمندر دے اتے کشتی تیر رہی سی، طوفان آیا، اس کشتی دے مسافر پانی وچ ڈوب کے غرق ہو گئے، کشتی دے پھٹیاں نال لگے ہوئے کل اکھڑ گئے، پھٹے وکھو وکھ ہو گئے، ایک پھٹا بچیا جدے اتے یا ایک ماں ہے یا دا ایک دودھ پیندا پتر ہے، ماں اس بچے نو سینے لائی بیٹھی ہے۔ اللہ پاک نے اسرائیل نو حکم دیتا کہ وہ دنیا وینا پہ ہاں یا اللہ اس پھٹے ہوتے ایک ماں ہے یا دا ایک پتر ہے۔ اللہ پاک نے فرمایا ہونے ہی جا، ایسے وقت جا اس ماں دی روح قبض کر جا کے، ہون کلا اس پھٹے ہوتے ایک بچہ رہ گیا ہے۔ طوفان جنہ لوگاں نے ویکھے نے او طوفاناں نو جان دے نے، علم رکھ دے نے، ولا کدی ہاتھ جوڑیاں بھی طوفان مڑے ہون، اس پھٹے ہوتے بچہ سمندر دیاں لہراں موجاں آہستہ آہستہ اس پھٹے نو کنارے تے لے آئیاں۔ جدوں وہ پھٹا کنارے تے پہنچیا، اللہ پاک نے ہرنا نو حکم دیتا، نی ہرنو آؤ ایسو بچے نو 2 ٹائم دودھ پیاؤ۔ جنگل دیاں ہرنا آندیاں نے، دودھ پیاندیاں نے، واپس ٹر جاندیاں نے، پھر آندیاں نے، دودھ پیاندیاں نے، واپس ٹر جاندیاں نے۔ ہولی ہولی جدوں اے بچہ جوان ہویا تو حضور نے فرمایا او مسلمانوں دسو ہاں اے کون ہے؟ صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے کوئی اللہ دا رسول ہوئے گا یا کوئی نبی ہوئے گا؟ نبی نہیں تے کوئی ولی ہوئے گا یا رسول اللہ، اے اللہ دا کوئی برگزیدہ ہے، اے کوئی بڑا نیک بندہ ہے، کوئی بڑا پیارا بندہ ہے یا رسول اللہ، یا تسی جان دے ہو یا تو اللہ جان دے؟ تو نبی پاک نے فرمایا نہیں، اے اوہی بچہ ہے جو دو جوان ہویا تے نمرود بنیا۔ کی بنیا؟ نمرود۔ اے اوہی نمرود ہے جنہیں آگ پکھائی اور ساگ اندر جلیل القدر نبی حضرت ابراہیم علیہ السلام نو چھال مارنی پئی، اے وہی بندہ ہے۔ تو بات کرن دا مقصد یہ ہے کہ زندگی اور موت اللہ پاک نے اپنے ہاتھ وچ رکھی ہے، اے دا اختیار اگر میرے ہاتھ وچ ہوندا یا تواڈے ہاتھ وچ ہوندا پھر سانو جڑا سلام نہیں کردا اسی اونوں اگلے جہان پہنچا دیندے۔ اللہ پاک نے اختیار زندگی اور موت دا کسے نو نہیں دیتا، اپنے کول رکھے ہے، اپنے ہاتھ وچ رکھے ہے۔ موت دا معنی صرف مرنا ہی نہیں ہے، موت دا معنی اس جہان تو اگلے جہان جانا ہے۔ موت دا معنی صرف قبر وچ ہی نہیں جانا، موت دا معنی آرام کرنا ہی نہیں ہے، موت دا معنی اس جہان نو چھڑیا اگلے جہان نو پھڑیا۔ تو شہادت ایک دوسری موت ہے۔ دنیا وچ جیڑا مرد ہے او دا تعلق اس دنیا نال ٹوٹ جاندا ہے، اگلے جہان نال جڑ جاندا ہے، مگر جیڑا شہادت دی موت مرد ہے، جیڑا شہید بندا ہے، او دا تعلق اس جہان وچ بھی رہندا ہے، اگلے جہان وچ بھی رہندا ہے۔
شہیدانو اللہ تعالیٰ نے بڑے مقام عطا فرمائے، شہیدانو اللہ تعالیٰ نے بڑیاں عظمتاں عطا فرمائیاں۔ موت تو مینوں ایک روایت یاد آئی، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدو بندہ مرد ہے اونی دیر تکراں دی روح پرواز نہیں کردی جنی دیر تکراں کہ اللہ تعالیٰ اس مرن والے نو دا اصلی مقام نہیں وکھا دیندا، یا جنت یا جہنم۔ أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا وَالْجِبَالَ أَوْتَادًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا إِنَّ يَوْمَ الْفَصْلِ كَانَ مِيقَاتًا۔ فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اونی دیر تکرا بندے دی اللہ روح نہیں کٹدا جنی دیر تکرا وہ اپنا اصلی مقام نہیں ویکھ لیندا، یا جنت یا جہنم۔ اللہ پاک نے اپنا ایک قانون بنایا ہے، اپنا ایک دستور بنایا ہے، اپنا ایک اصول بنایا ہے، پاویں مومن تو مومن ہووے، پاویں کافر تو کافر ہووے، پاویں ساری زندگی اللہ اللہ کردا رہے، پاویں ساری رات مصلے تے پیا رہے، پاویں تہجداں پڑھدا رہے، پاویں 24 گھنٹیاں دے اندر انہیں اللہ نے ایک سجدہ بھی نہ کیتا ہوئے، اللہ انہی دیر تک روح نہیں کٹدا جنی دیر تک اللہ اس بندے نو دا اصلی مقام نہیں وکھا دیندا۔ کئی بندیاں نو بھلیکھا لگیا ہویا ہے، بڑی وڈی پل ہے کئی بندیاں نو، ہر وقت کلمے دا ورد کرتے رہندے نے، ہور اس واسطے کہ مردیاں زبان تے کلمہ جاری ہو جائے، یا اللہ جانے ہو رہے کیوں ورد کرتے نے، نیت اچھی ہے، کلمہ پڑھنا چاہیے، بہرحال او دی زبان تے کلمہ جاری ہونا جیدے ہوتے اللہ نے کرم کرنا ہے۔ ایک گل یاد رکھے ہو، میں تو آڈے سامنے کھلوتا الحمدللہ ثم الحمدللہ 20-21 سال میں مدرسیاں میں علم حاصل کیتا ہے، حالے تک علم پڑھ رہے ہیں اور مرن تک انشاءاللہ اے ہو کام کرنا ہے، مگر او دی مرضی ہے او زبان تے جاری کرے نہ کرے، ساری زندگی بندہ اللہ اللہ کرتا رہے او دی مرضی ہے، او زبان تے جاری کرے یا نہ کرے اے او دی مرضی ہے، جدوں کرم ہو جائے گا او خود زبان تے کلمہ جاری کر دے گا۔ شاہ ولی اللہ محدث دہلوی آخو رحمت اللہ علیہ، اے گلاں بھی سنیا کرو، کام دیاں گلاں نے، فرماندے نے کہ ساری زندگی، مہربانی جزاک اللہ اشتار صاحب، ساری زندگی شیطان بندے دا مقابلہ کرتا ہے، انجے ہی گل ہے بھائی، وہ تواڈے نال بھی انہیں مقابلہ کیتا ہے کہ اج بدل بنے او نہ ہوے میہ پی جائے تے ڈگ پویں، کپڑے گندے ہو جان گھر ہی رہو، مگر تسی آ گئے ہو، اللہ تعالیٰ جیت گیا ہے، شیطان ہار گیا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جدوں بندے دی روح نکلن لگ جائے شیطان اپنا سارا زور لاندا ہے،
تساں ویکھیا ہوئے گا کہ جدوں بندہ فوت ہون لگدا ہے اودیاں اکھاں پچھاں پڑت گئیاں ہوندیاں نے، وہ نہیں کسے نو پہچاندا، وہ نہیں کسے نو جاندا، لکھ کو آؤ نہیں جواب دے گا، وہ امتحاناں وچ پیا ہے۔ اے نہیں کہ جامی صاحب ٹر جان تے وہ اٹھ کے بہ جائے جامی صاحب آئے نے، نہیں اٹھے گا، وہ امتحاناں دیاں چکیاں وچ پھس رہے ہے، وہ اپنا اصلی مقام پہ ویندا ہے، ادوں اللہ انہوں دا مقام وکھا رہا ہوندا ہے۔ میں دعا کرنا کہ تہاڈا میرا جڑا مقام ہے اللہ تعالیٰ وہ جنت بنائے، آکھو آمین۔ بڑی ہولی آمین کہندے ہوئے تے بڑا ڈاڈا ویلا ہے، بڑا اوکھا ویلا ہے، اللہ کرم کر دے تے کوئی دیر نہیں۔ انہوں اپنی پئی ہوندی ہے، وہ اپنا اکھاں نال اصلی مقام ویندا ہوندا ہے۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ اپنی گل سناندے نے، کتاباں میں موجود ہے کہ میرا جدوں آخری وقت آیا میں نزا دے عالم وچ ساں، شیطان آ گیا، آ کے مینوں کہندا ہے شاہ ولی اللہ تو بڑا نیک بندہ ہے، تو بڑا نمازی بندہ ہے، تو بڑا ولی اللہ ہے، عالم ہے، فقہ دا امام ہے، ہزاراں دی تعداد اندر تیرے شاگرد نے، میں بھی ماننا تو بڑا نیک ہے، پر مینوں ایک گل دس تیرا اللہ کتھے وے؟ شاہ ولی اللہ رحمت اللہ علیہ فرماندے نے میں انہوں قرآن پاک وچوں ایک دلیل دیتی کہ اللہ ہے، شیطان نے بھی مینوں قرآن وچوں دلیل دیتی اللہ کوئی نہیں، میں انہوں 70 دلیلاں قرآن پاک وچوں دتیاں اللہ ہے، انہیں بھی 70 دلیلاں مینوں قرآن وچوں دتیاں کہ اللہ کوئی نہیں، میں 70 دلیلاں قرآن وچوں اس واسطے دتیاں نے کہ اللہ ہے، انہیں 70 دلیلاں قرآن وچوں اس واسطے دتیاں نے کہ اللہ کوئی نہیں۔ شاہ ولی اللہ فرماندے نے جدوں میرا علم مک گیا میں انہوں آکھیا میری جان چھڈ، میں اپنے اللہ نو بغیر دلیلوں ہی ماننا، اینوں آندے نے کرم۔ جدوں کرم ہو جائے پھر زبان تو کلمہ نکلدا ہے، جدوں کرم ہو جائے اے زبان قرآن دی تلاوت کر دیئے، جدوں کرم ہو جائے پھر بندہ نیک کام کردا ہے تے مومن ہی ہووے، مومن دی شان ہی ہووے، مسلمان ہی ہووے جیڑا ہر حال اندر اللہ دی رضا تے راضی رہے۔ کربلا دے میدان اندر خاندان نبوت اس بات اتے بہت بڑی دلیل ہے کہ مومن دی شان ہی ہے وے کہ جویں اللہ رکھے اوویں رہنا چاہیے۔ ذرا اندازہ فرماؤ پورا خاندان نبوت حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان وچ لے کے آئے، انہاں دے پرا، انہاں دے بھتیجے، رشتہ دار، پنیویں، چاچے دے پتر پرا،
میں پچھلے جمعے تمہیں تفصیل نال نام سنا چکے ہاں، ذرا تواڈے ذہن نشین ہو جائے کہ انہاں دا کربلا دے میدان وچ آنا اے بہت بڑی دلیل ہے کہ مومن دی شان ہی اے وے جیڑا ہر حال اندر اللہ تے راضی رہے۔ او بندیا تو کیویں دا مومن ہے، تو کیویں دا مسلمان ہے؟ تھوڑا جا بخار چڑھ جائے، جسم میں کوئی پیر اٹھ جائے مسیتے نہیں آندا، بوئے کے چکڑ لگ جائے پانی کھلو جائے مسیتی نہیں آندا، جے مسیتے آ جائیں کڑیاں ویندا رہنا، جے مسیتے آ جائیں تے امام تے تنقیدہ کرن لگ پینا، مولوی تے اتنے ہی چڑھ جانا تو سجدہ وڈا کیتا ہے تو چھوٹا کیتا ہے، اور اے تو کیویں دا مسلمان ہے؟ اے بھی تے مسلمان سن، اے بھی تے انسان سن کہ جنہاں نے ثابت کیتا ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ کہ اللہ دے تے راضی ہوندا ہے، اللہ نو بہتا دیندا ہے جیڑا اللہ تے شکر ادا کرتا ہے۔ امام حسین کلیاں نہیں جان دیتی، ساریاں نو لین ہے، پورا ٹبر لین ہے، ساریاں نو قربان کیتا ہے، پھر مجبور ہو کے نہیں قربانی دیتی، ایک گل یاد رکھیو، مجبور ہو کے نہیں قربانی دیتی، خوشی نال اپنے آپ نو اپنے اللہ کے پیش کیتا ہے، اپنے پترا نو بھیجیا ہے، بھتیجیاں نو بھیجیا ہے، خوشی نال جام پیتا ہے شہادت دا۔ آہا پچھلے جمعے میں بیان کر رہا سا کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدوں کلے تنہا رہ گئے، کلے ویکھیا کہ باقی کوئی نہیں، صرف میں کلا واں کلا۔ اپنی وڈی بہن زینب رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے، اے میری بہن اس صندوق وچوں میرے نانے دا جبہ لے کے آ، اج اے دا حقدار میں واں، میرے تو زیادہ اے دا کوئی حقدار نہیں، میرے نانے دا جبہ لے کے آ۔ میں ٹر پیا حضرت امام حسین دی شہادت وال، جے میرے وال توجہ رکھو گے اللہ تو اپنی اکھاں نالوں نقشہ وکھا دے گا۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا جبہ مبارک لے آئی، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے، اے میری بہن میرے نانے دا ماما بھی پہ ہے وہ بھی لے کے آ، اے میرے تو زیادہ دا کوئی حقدار نہیں، اج میں وہ بھی پاواں۔ جبہ بھی پہنیا، امامہ مبارک بھی سر تے رکھیا، فرمایا میری بہن میرے باپ علی دی تلوار بھی لے کے آ، ہاتھ وچ تلوار بھی پھڑ لی، صبر دی تلقین کی تھی، آپ نے واز کیتا میری شہادت تو بعد تواڈے وچوں کوئی بھی نہ روے، اور میری شہادت تو بعد تواڈے وچوں کوئی آپ کا نہ کرے، اور تواڈے وچوں کوئی شور نہ کرے، اور تواڈے وچوں خیمے دیاں آوازاں باہر نہیں آنیاں چاہیدیاں، اے اللہ دا حکم ہے۔ میرے نانے نے فرمایا کالی کملی والے نے کہ حسن حسین جنت دے نوجواناں دے سردار نے، ایک ویلا آئے گا جدوں حسن زہر دا پیالہ پی کے شہید ہوئے گا اور حسین اپنی گردن دے کے شہید ہوئے گا۔ آپ نے انہوں نے صبر دی تلقین کی تھی اور آپ نے انہوں نے سمجھایا خبردار میرے جان تو بعد کوئی آواز خیمے وچوں باہر نہ آئے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 3 دن تو پیاسے، 3 دن تو بھوکے،
اور قطر لاشاں دے ٹھیر اتے کھلوتے ہوئے نے. بندہ اپنی پیاس تے جڑ لیندا ہے, اپنی بھوک تے جڑ لیندا ہے, مگر جیڑی اولاد ہے او دی برداشت نہیں کر سکدا ترے تے بھوک. اے نکیاں نکیاں بچیاں نے 3 دناں تو بھکیاں پیاسیاں نے. اللہ تعالیٰ نے انسان دی فطرت بنائی ہے, باپ آپ نہ کھاوے اولاد نو تے لازمی کھواندا ہے. میں مسجد دی صفائی پیا کرنا سا, میں درخت تے ویکھیا کہ چڑی دا بورڈ بیٹھا ہے. او چڑی دا جڑا بورڈ ہے او دی ماں چڑی اپنی چونج وچ خوراک لے کے آئی. اس بچے نے منہ کھولیا ہوا ہے تے اس ماں نے چونج نال اپنے بچے دے منہ وچ خوراک نو پا دیتا ہے. اینی کو خوراک لے آئی ہے, بچے نے منہ کھولیا ہے تے ماں نے بچے دے منہ خوراک پا دیتی. میں دعا کرنا جنہاں دیاں ماواں اور باپ زندہ نے, اللہ تعالیٰ انہاں نو زندگیاں عطا فرمائے, صحت عطا فرمائے, تاکہ اپنے بچیاں دیاں پرورشاں کفالتاں اچھے طریقے نال کر سکن. جنہاں دے باپ نہیں سرتے انہاں نو پوچھو, انہاں واسطے دنیا قیامت ہے, انہاں واسطے دن بھی رات دا ہنیرا ہے. انہاں نو پوچھو جنہاں دے باپ کوئی نہیں. میں خود یتیم ہو گیا, میرے باپ دا سایہ میرے سر تو اٹھ گیا ہے. قسم خدا دی ایک ایک لمحے اتے, ایک ایک کڑی اتے مینوں اپنے والد صاحب دی بڑی کی کہندے نے کمی محسوس ہوندی ہے. میں پھر دعا کر رہا جنہاں دے ماں پیو جیوندے نے جیوندے رہن, آکھو آمین. اے باپ ہی ہے جڑا اپنی اولاد دی خواہش پوری کرتا ہے, اے باپ ہی ہے ساری دیہڑی محنت مزدوری کرتا ہے, ہورے کی کرتا ہے شاماں ویلے آ کے اپنے بچیاں نو کھواندا ہے پیاندا ہے. اے باپ ہی ہے جڑا خوشی اندر مصیبت اندر اپنی اولاد دے نال ہوندا ہے. قسم خدا دی میں کلا رہ گیا, مینوں اپنے والد صاحب دی بڑی کمی محسوس ہوندی ہے. میں اس جوگا نہیں سا, اللہ نے مینوں اس مسلے تے کھلارے ہے. تے دعا کرو اللہ تعالیٰ مینوں ہمت عطا فرمائے, مینوں دین دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے. رحمتاں دا دروازہ برکتاں دا دروازہ میرے واسطے بند ہو چکے ہے, مگر ایک دروازہ اللہ نے کھولیا ہوا ہے, میری ماں جیوندی ہے. دعا کرو اللہ میری ماں نو لمبی زندگی عطا فرمائے, او دا سایہ ساڑی اولاد تے ساڑے سر تے قائم اور دائم فرمائے. میری امی نو اللہ تعالیٰ سے شفا عطا فرمائے. ایک دروازہ بند ہے, ایک دروازہ کھلے ہے. تو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو خیمے وچوں باہر آئے, میں تو انہوں صحیح تاریخ پیا سنانا, کوئی من گڑت واقع نہیں پیا سناندا, کوئی عشق مشوقی دے تو انہوں میں مضمون نہیں پیا سناندا, کوئی کہانیاں نہیں پیا سناندا. میں تے تو انہوں خاندان نبوت دیو کہانی پیا سنانا جڑی آج تو 13-14 سال پہلوں ہوئی ہے, کتاباں اندر موجود ہے. جدو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ خیمے وچوں تشریف بار لے آئے, سامنے 4,500 فوج ہے, جسوں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اس 4,500 فوج دے سامنے ہوئے. انہاں فوجیاں دیاں چیخاں نکل گئیاں, انہاں سپاہیاں دیاں چیخاں نکل گئیاں. تاریخ دسدی ہے جدوں انہاں نے امام پاک نو ویکھیا چیخاں اس واسطے نکلیاں سن انج ہی لگدا سی جویں کالی کملی والا قبر وچوں آ گیا.
اے او ماما مبارک جیڑا کالی کملی والے دا، اور اے او جبا مبارک جیڑا کالی کملی والے دا۔ آپ آئے انہاں سامنے، شہید کنے ہوئے نے 71، اور سامنے فوج کنی ہے 4,500۔ بعض روایتاں وچ آندا ہے 40,000 فوج۔ آپ سامنے کھلوتے نے، آپ نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت تے عمل کیتا، اللہ پاک دی شان بیان کیتی۔ شان بیان کرن تو بعد حضرت امام پاک حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، او کوفے دے رہن والے ہو، فوجیو، سپاہیو، اے ابن سعد شمر، میں اپنے آپ نہیں آیا، اے میرے کول تھیلے نے 400-500 روکا، تساں پایا تے میں آیا ماں، تساں مینوں بلایا تے میں آیا ماں، تساں مینوں آوازاں دتیاں نے تے میں آیا ماں کہ ایتھے قرآن آ کے پڑھاؤ، ایتھے سانو آ کے نمازاں پڑھاؤ، سانو آ کے درس دو، اور تساں اینا خطاں دے اندر لکھیا ہے اسی تواڈے باپ شیر خدا علی کرم اللہ وجہ دی شہادت دا بدلہ چکانا چاہنے ہاں، اسی بدلہ اسرا پورا کرنا چاہنے کہ سارا کوفہ تواڈے ہاتھ تے بیعت کرے گا۔ انہاں رکیاں دے اندر لکھیا ہے، اور تساں بھی لکھیا ہے کہ کوفے دی ساری اسلامی سلطنت اسی تانوں دا سربراہ بناواں گے، آ جاؤ امام سانو تواڈی لوڑ ہے، تساں مینوں بلایا تے میں آیا واں، میں اپنے آپ نہیں آیا، پھر تسی مینوں یزید کول بھی نہیں جان دیندے، پھر تسی مینوں واپس بھی نہیں جان دیندے، اور مینوں تسی ایسی سرحد بھی نہیں جان دیندے جتے میں جہاد کردہ میں آپ شہید ہو جاواں گا، نہ آگے جان دیندے ہو، نہ پیچھے جان دیندے ہو، نہ کسے سرحد تے جان دیندے ہو، اور نہ فوجیاں والوں ہی کوئی آواز آندی ہے اے امام یزید دی بیعت کر لے، یزید نو امیر المومنین بن لے، اسی تیریاں ساریاں شرطاں مان لواں گے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، او پہچانو تے صحیح میں کون ہاں، دیکھو تے صحیح میں کون ہاں، جے نہیں جے یقین جاؤ پوچھ لو وہ شیش کو لو، جاؤ پوچھ لو ابو سعید خدری کو لو، جاؤ پوچھ لو اسید کو لو، جاؤ پوچھ لو زید بن ارقم کو لو، او مکے اندر موجود نے، انہاں نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو لو سنیا، اور یہ تواڈے وچوں بھی کوئی موجود ہوئے کہ جدو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی ساڈے بارے، حسن دے بارے، میری ماں دے بارے، سیدہ شباب اہل الجنہ الحسن والحسین، اے میرے دو شہزادے نے جیڑے اے جنت دے نوجوانہ دے سردار نے، تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میری امی دے بارے فرمایا سیدۃ النساء فاطمہ، میری امی دے بارے فرمایا اے او فاطمہ میری تھی ہے جڑی جنت دی عورتاں دی سردار ہے، جے نہیں جے یقین جاؤ مکے جا کے پوچھ لو، وہ میں واضح اس واسطے پیا کرنا، تسی بھی کلمہ پڑھن والے ہو، تسی بھی مسلمان ہو، تسی بھی اس نبی دا نام لیندے ہو جس نبی دا نام اسی لینے ہاں، میں اپنی جان بچان واسطے نہیں پیا تعارف کراندا، میں اپنی جان بچان واسطے نہیں پیا توانوں
خطاب پیا کردا جے میں اپنی جان بچانی ہوندی میں کدی بھی اپنے شہزادہ علی اکبر 18 سال دا جوان سی میرا پتر میں کدی بھی انہوں شہید نہ کراندا 15-16 سال دا میرا بھتیجا شہزادہ قاسم میں کدی بھی انہوں شہید نہ کراندا میں اپنے پنے میں ان محمد شہید نہ کراندا میں اپنا چھوٹا برا شہید نہ کراندا میں اپنا پتر علی عبداللہ شہید نہ کراندا او میرے ہتھاں در اگلیاں نے تیر مارے انہوں بھی شہید کر دیتا میں صرف اس واسطے تانوں پیا سمجھانا وا میں اس واسطے بار بار تانوں آواز پیا کرانا وا سمجھے کو تے صحیح میں کون ہاں پہچانو تے صحیح میں کون ہاں میں یہ نہیں چاہتا قیامت والے دیاڑے تسی جہنم دا بالن بنے ہو تسی جہنم میں سڑ دے ہو ایک ادھر جائز نہیں کہ میرا خون تواڈے ہاتھاں وچ ہوے ایک ادھر جائز نہیں کہ میرا قتل تسی کرو میں بار بار تانوں یہ سمجھانا پیا واں میرا خون نہ کرو مینوں اپنی جان دی لوڑ نہیں او مسلمانوں قسم خدا دی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بعد انسان ہے کہ جنوں اپنی پرواہ نہیں جے پرواہ تے کالی کملی والے دی امت دی پرواہ ہے انہاں نوں سمجھاندے نے انہاں نوں خطاب کردے نے حالے بھی کچھ نہیں بگڑیا مڑ جاؤ تے ادھروں ہی کوئی آواز آندی ہے اے حسین یزید دی بیعت کر لے ای کوئی حال لے کے دے ہتھاں وچ ہاتھ دے دے اپنی پرواہ نہیں صرف انہاں نوں بابر کرایا جا رہا ہے کہ حالے بھی مڑ جاؤ حالے بھی باز آ جاؤ میرے خون نال اپنے ہاتھ رنگین نہ کرو صرف اس واسطے کہ میرے نانے دی امت ہے اینو کہندے نے اتمام حجت آکھو گے بڑا اوکھا لفظ ہے میں سوکھا کر کے سمجھا دینا اتمام حجت کرنا یعنی اپنے اتے کوئی عذر نہ لینا اینو کی آندے نے اتمام حجت قیامت والے دیاڑے اللہ نے جو انہاں نوں پھڑیا ہوئے کنہاں نوں جی او فوجیاں نوں نہیں آ جاندے تلواراں لے کے او تے مر کھپ گئے نے ڈر ہی گئے ہو انہاں سپاہیاں یزیدیاں نوں تے او کہہ سکن گے کہ سانوں نہیں سی پتا امام حسین نے اللہ فرمائے گا او ظالموں کی ظلم کیتا جے کیا وہ کہہ سکن گے کہ سانوں نہیں سی پتا یہ کون نے اپنے اتے عذر نہ لینا اینو آندے نے اتمام حجت پتہ لگ گیا اپنا آپ دس دیتا اپنے خاندان دا دس دیتا پھر بھی یہ نہ موڑن اللہ تے پھر انہاں نوں جہنم میں ساڑے گا جزاک اللہ مہربانی عمران صاحب اور میں خود اتمام حجت ہر جمعے کردہ ہونا مہربانی جی اصغر جامی صاحب شکریہ میں ہر جمعے اتمام حجت کرنا اگر تسی اس گل اتے عمل نہ کرو پھر قیامت والے دیہڑے اللہ تمہیں پوچھے گا کہ جامی کو تقریراں سنتے رہے ہو جمعے پڑھتے رہے ہو تے کی گل ہے تسی او دے راشن پانی دا انتظام نہیں کیتا میں 10 دن ہر جمعے او وکری گل ہے اللہ مینوں بلائے تانوں بلائے تے میں معاف کر دیاں گا مگر اللہ دی مرضی ہے تانوں معاف کرے یا نہ کرے میں تمام حجت کر دینا ہونا میں ہر جمعے کرنا اور تانوں دسنا
حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا حالے بھی ویلا یہ باز آ جاؤ مڑ جاؤ. انہوں نے جواب دیتا ہے امام سانو اجازت نہیں کہ اسی تواڈیاں تقریراں سنیے اسی تواڈے واز سنیے. سانو ایک ہی حکم ہے کہ تانوں یزید کو لے کے جانا ہے. اے تواڈی مرضی ہے زندہ جانا جے کہ مردہ جانا جے اے تواڈی مرضی ہے. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اگر اج میں چوک گیا تے مسیتاں دے منار چک جان گے. اگر آج میں دب گیا تے قرآن دب جائے گا. اگر آج میں سر ڈا دیتا تے قیامت دیاں کنداں تک مسیتے کوئی سجدہ نہ کرے گا. او یزیدیو کوفیو میں آ گیا وہاں تسی اپنا کام کرو میں اپنا کام کرنا وا. رل کے میرے تے تلواراں دا میہ پا دیو نیزیاں دا میہ پا دیو خنجراں دے نال مینوں شہید کر دیو. آؤ تسی اپنا کام کرو میں اپنا کام کرنا. پھر کئی سو تلواراں کئی سو نیزے اور خنجر بالے امام پاک دے وجود سے اطہر ہوتے ٹوٹے. تلواراں دے زخم نیزیاں دے زخم خنجراں دے زخم نشان. اور دیکھو مسلمانوں امام پاک دا کڈا حوصلہ کتنی جوان مردی ہے کہ کنڈ پیچھے پردہ دار عورتاں نے بچیاں نے امام پاک دے ذہن اندر کس قدر انہاں دا وزن ہے پار ہے کہ میرے تو بعد پتہ نہیں کی بنے گا انہاں دا انہاں نال کی سلوک کرن گے. مگر ڈولے نہیں میدان اندر چٹان دی طرح آپ کھڑے نے. اور انہاں کوفیاں دا مقابلہ کیویں کیتا ہے سر نہیں سٹیا باواں نہیں سٹیاں انہاں دا مقابلہ کیتا ہے. جدھر جدھر امام پاک دی تلوار جاندی سی قسم خدا دی کوفی انج نسدے سن جی میں شیر نو ویکھ کے بکری دوڑ لاندی ہے. جدھر جدھر امام پاک نے تلوار کیتی ہے کسے کوفی دی ہمت نہیں پئی اس تلوار دے کے آ کے کھلوے. اے تلوار کوئی عام تلوار ہے اے شیر خدا دی تلوار ہے علی رضی اللہ تعالی عنہ دی تلوار ہے. اے تلوار اس شیر دی تلوار ہے آج اس پتر دے ہاتھ اندر ہے. اور جیڑا جبہ مبارک پہنے ہیں ایک کالی کملی والے دا پایا ہے اور جیڑا امامہ مبارک آپ نے اپنے سر مبارک تے رکھے ہے ایک کالی کملی والے دا ہے. یہی برکتاں سن اللہ دیاں رحمتاں نال سن اللہ دی مدد نال سی. جدھر جدھر علی دا پتر تلوار کرتا ہے فوجی دوڑا لاندے نظر آندے. آخر کنہ کو مقابلہ کر سکتے سن امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کلے. انہوں نے یکدم حملہ کر دیتا. 72 نشان سن جد امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے وجود تے. کنے 72. اج سانوں کوئی چریٹ آ جائے وہ نہیں برداشت ہوندی. کیوں اسکر جامی صاحب انہاں دے وجود مبارک اتے 72 نشان نیزیاں دے تلواراں دے
او مسلمانوں اے بدتر نشان کی نے جدیاں اکھاں دے سامنے پتراں دیاں لاشاں اور جدیاں اکھاں دے سامنے پراواں دیاں لاشاں اور جدیاں اکھاں دے سامنے پلیمیاں دیاں لاشاں اے بدتر نشان کی کہندے نے مقابلہ کر رہے سن 3 دن تو پیاسے نے بھوکے نے اخیر پیاس نے زیادہ حملہ کر دیتا پیاس لگ گئی امام پاک نو مقابلہ کردیاں آپ دوڑتے ہوئے نہر فرات دے کنارے تے پہنچے آپ نے اپنے دعاں ہتھاں دے نال نہر دے وچوں پانی ہتھاں وچ لیاندا اپنے ہتھاں نو پانی وچ لیاندا بھوکاں پریاں نے پانی دے نال آپ پانی پین لگے نے کسے بے ایمان نے ہوا وچ نیزہ چلایا او جڑا نیزہ امام حسین دے سجے جبڑے وچ آ وجیا دنداں وچ کھب گیا امام حسین دے ہتھاں وچ پانی ہے او جڑا پانی ہے او خون وچ بدل گیا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے پھر پانی سٹیا پھر پانی پریا او جڑا پانی ہے او خون وچ بدل جاندا ہے امام پاک رضی اللہ تعالیٰ عنہ کھلو جاندے نے اپنے ہتھاں اندر خون لیا اپنا خون ہتھاں دے اندر رکھیا آسماناں وال خون اچھال دیتا تے اللہ پاک اگے دعا کیتی ہے میرے اللہ اے ویکھ لے حسین دا خون ہے جدیاں رگاں دے اندر کالی کملی والے دا لوا پیدان ہے اے اس حسین دا خون ہے جڑا کالی کملی والے دی زبان چوسدا سی اے اس حسین دا خون ہے دنیا دے رگاں دے اندر ماں دا دودھ دے اور بہترین قسماں نے اے او حسین دا خون ہے اللہ کے دعا کیتی اے میرے اللہ پچھلے مہینے اسماعیل دی قربانی قبول کیتی سی ابراہیم دی قربانی قبول کیتی سی میں تیرے کے دعا کرنا میری بھی قربانی قبول کر میرے پتراں دی قربانی بھی قبول کر میرے پراواں دی قربانی بھی قبول کر میرے خاندان دی قربانی قبول کر آپ نے اپنے ہاتھ نال تیر کھچیا خون دا فوارا نکلیا نماز دا وقت سی آپ نے فرمایا او ظالموں مینوں نماز تے پڑھ لین دو انہوں نے آواز دیتی ہے حسین نماز پڑھنی یزید نو من ہاں پڑھن دواں گے اگر یزید دی بیعت کر لویں آپ نے فرمایا تساں کوئی کسر نہیں چھڈی اپنا کام تسی کرو میں اپنا کام کرنا اور ویکھو مسلمانہ کنی قیمتی نماز ہے کہ جسم وچوں خون پیا نکل ہے نماز دا ٹائم ہوئے نماز پڑھن لگے نے میں وضو کراں پانی دے نال او مسلمانہ تو وضو کریں پانی دے نال مسلمانوں مسیتاں لب دے نے جتھے بڑیاں سہولتاں ہون جتھے اے سی لگیا ہوئے جی میں بندہ ساری دیہڑی اپنے پنڈے ہوتے اے سی فٹ کر کے ٹردا ہے گھر اے سی لگیا کہ نہیں لگیا او مسیت لبے گا جتھے اے سی لگیا ہوئے او مسیت لبے گا جتھے سردیاں اندر ہیٹر لگیا ہوئے کولر لگے ان پانی دے ٹھنڈے پانی دے ہیں جی مولانا بلال صاحب سہولتاں لب دے نے تیرا وضو میرا وضو گرم پانی نال ٹھنڈے پانی دے نال واہ حسین تیرے تو قربان جاواں امام حسین نے جڑا وضو کیتا ہے خون دے نال وضو کیتا ہے
आलमा कोलों मसला पुछे हो, मैं तो दरवेश आदमी हाँ, आलमा कोलों मसला पुछे हो, जिसम दे किसे हिस्से विचों खून निकल के टुर पवे ते वुजू टुट जाता है। इधर हुसैन दे के जिसम दे हिस्से विचों खून पिया निकलदा, हुसैन ने अपने जिसम दे खून दे नाल वुजू कीता। कह दियो सुबहान अल्लाह। इतनी बड़ी शहादत सुना रहे हैं तुहानू। खुश नसीब हो नबी पाक दी औलाद दी शहादत सुन रहे हो। खामोश ना पवो, उन्हां दे दुख विच शामिल होवो, उन्हां दे दुख नू अपना दुख समझो, उन्हां दे दर्द नू अपना दर्द समझो, ते अल्लाह तुहाडे ते राजी होएगा। फौतगी हो गई है, ओहो तू अफसोस कर नहीं गया? यार मैनू तो पता ही नहीं सी। और जा अफसोस कर गया, सारी जिंदगी आस्ते गिला बन जाना। दसो वाला मेरे जान नाल फौत होए ने जिंदा हो जाना? जा अफसोस कर गया, नाराज हो जाएगा ही। और जदों बंदा अफसोस करन जाता है, अगला खुश हो जाता है कि मेरे दुख विच ये शामिल होया, इनू मेरा एहसास है। तो इत्थों हिसाब लाओ, तुसी भी उन्हां दे दुख नू अपना दुख समझो। अल्लाह दे बंदे हो, अपनी हाज़री लवाओ अल्लाह दे दरबार अंदर, ताकि क़यामत वाले दिहाड़े अल्लाह भी कह सके कि जामी साहब की मसीत में वो नमाजी आते ने जिन्होंने उन्हां दा शहीद होना उन्हां दे दुख नाल इन्हां दा दुख सी। दुनिया च बंदा नाराज़ हो जाता है, तू मेरे भरा के जनाजे ते नहीं आया, तू मेरा कादा यार है, कादा रिश्तेदार है। तो की अल्लाह नहीं नाराज़ हो सकता? जे दुनिया च बंदा खुश हो सकता है, तू अफसोस करन आया फूड़ी ते बैठा है, साढ़े दुख नू तू अपना दुख समझे है। जे तुसी उन्हां दे दुख नू उन्हां दे सदमे नू अपना समझोगे तो अल्लाह भी तुहाडे ते राजी होवेगा। मैं बस तुहानू यह गल पिया समझाना। मैनू नमाज पढ़न दिओ, थोड़ी को वास्ते खोलो। बैत करो यजीद दी, असी तुहानू नमाज पढ़न देंगे। थोड़ा को वास्ता होर करो, चलो आओ। हज़रत इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु ने अल्लाहु अकबर। असी बैठे हैं माशाअल्लाह अल्हम्दुलिल्लाह बेहतरीन कलीना दे उत्ते, पत्थर लगे हैं मस्जिद के अंदर, पखे चल रहे ने। असी की आए हैं जुम्मा पढ़न, नमाज पढ़न। इधर इमाम हुसैन तापदी हुई रेत उत्ते खलोते ने और सूरज अपनी गर्मी दे नाल मौजूद है। इमाम हुसैन ने नमाज पढ़नी है, अल्लाह अकबर। तीर आ रहे ने इधरों भी खब्बेों भी, कंड पीछे तलवारां भी चल रही ने। इमाम हुसैन ने नमाज शुरू की हुई है। मेरे अब्बा जी मौलाना तबीबुर रहमान जामी रहमतुल्लाह अलैह इस मौके उत्ते एक शेर पढ़ते होंगे सन। मेरे अब्बा जियां दे मुरब्बी दोस्त जनाब उस्ताद मेराजदीन, अल्लाह ताला उन्हां दी बख्शिश फरमाए। मैं कल उन्हां दे बरखुरदार जनाब शहजाद साहब कोल बैठा सा,
تو مینوں کہن لگے جامی صاحب تسی ایک شعر چھڈ گئے ہو، تہاڈے ابا جی پڑھتے ہوندے سن، بھلا ہوے انہاں دا مینوں انہاں نے یاد کرا دیتا تے میں او شعر اج پڑھن لگا، ہو رہے میں نہ ہی پڑھدا، مگر میں خوش ہویا کہ نبی پاک دے ایسے ایسے عاشق بھی نے کہ جڑے نبی پاک دی زندگی تے نظر رکھتے ہیں اور ایک ایک لمحے نو یاد کرتے ہیں۔ مینوں بڑی خوشی ہوئی ہے کہ انہاں نو یاد ہے کہ تواڈے ابا جی اس موقع تے ایک شعر پڑھتے ہوندے سن۔ حضرت امام حسین نماز پڑھے سن، بلا پلا تے نظر عنایت ہو گئی، بلا پلا تے نظر عنایت ہو گئی۔ بابے بلے شاہ دے پیر عنایت شاہ ولی اے ولیاں دی نظر بندے دا اندر بدل دیندی، ولی دی نظر ہوئے تو وہ بندے دی کایا پلٹ دیندی۔ چلو تسی اور چنگی نظر نو مانتے ہو کہ نہیں، بھیڑی نظر نو تے مانتے ہی ہو۔ بچہ بیمار ہو گیا ہے اور کدی نظر لگی ہے، بھیڑی نظر ہے نا، دودھ چولہے تے ابلدا پیا ہے رڑ گیا ہے اور کدی نظر لگی ہے، چنگا بھلا ٹردا پیا سی ٹھڈا وجیا ڈگ پیا ہے اور کدی نظر لگی ہے۔ اے نظر دے بڑے بھائی کمال نے، چنگی ہوئے بھیڑی ہوئے۔ نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ ولی نظر کرے اندر کایا ہی پلٹ دیندا ہے۔ تو بابا بلے شاہ، بابا عنایت شاہ انہاں دیاں گلاں پیا کرنا اللہ دے ولیاں دیاں۔ بلا بلا تے نظر عنایت ہو گئی، پھر نہیں پھلیا پلن ہار پھلا۔ اے بابا بلے شاہ نا عنایت شاہ ولی دے سامنے نچدا پیا سی انج انج، تے بابے شاہ عنایت نے اپنی نظر کی تھی انج، نظر انہیں کی تھی، بابا بلے شاہ دی کائی پلٹ گئی۔ انہیں کوئی چلے نہیں کٹے، کوئی اللہ اللہ نہیں کیتی۔ ہاں جی شہزاد صاحب، کوئی انہیں بڑیاں پڑھائیاں نہیں کیتیاں، او دے ولی نے نظر کیتی ہے، او دا اندر ہی بدل گیا ہے۔ بلا بلا تے نظر عنایت ہو گئی، پھر نہیں بھلیا بھلن ہار بھلا۔ ایتھے آ کے ہر کوئی بھلیا ہے، کوئی آر بھلا کوئی پار بھلا، بابا آدم جنت وچ کار بھلا۔ تے پول پول کے کئیاں نے راہ لب لے، پول پول کے کئیاں نے راہ لب لے، پھر نہیں ہوندا پھلن ہار بھلا۔ کہہ دیو سبحان اللہ۔ اے تے شعر ہی بڑا اوکھا ہے، بندہ تے یاد ہی نہیں کر سکتا۔
چلو مینوں پیسے نہیں دیندے پے، کم از کم سبحان اللہ تے کہو۔ بڑا اوکھا شعر ہے، یقین کرو تے یاد ہی نہیں ہوندا بندے نوں۔ میں تے ساری رات اینوں پڑھدا رہا۔ ایتھے آ کے ہر کوئی بھلیا ہے، کوئی یار پھلا کوئی پار پھلا، تے پل پل کے کئیاں نے راہ لب لے، پھر نہیں ہوندا پلن ہار پھلا۔ جزاک اللہ جی فیصل صاحب، اللہ تعالیٰ بھائی انہاں دیاں پریشانیاں دور فرمائے، مشکلاں آسان فرمائے، انہاں دی امی نوں جنت الفردوس جگہ عطا فرمائے۔ میں تے بھائی تواڈے ایک ایک نال محبت کرنا، پیار کرنا، اور وکھری گل ہے تسی نہ یاد رکھو، میں تے ہر ویلے تواڈے واسطے وقف ہاں دعا کرن واسطے۔ بڑا سوچ سوچ کے اٹھے، جزاک اللہ جی بارک اللہ۔ اے جی شہزاد صاحب جنہاں نے مینوں شعر یاد کرایا، دعا کرو اللہ تعالیٰ انہاں دے کاروبار سے برکت عطا فرمائے، آصف صاحب دیاں جو بھی دل دیاں مراداں نے اللہ تعالیٰ پوریاں فرمائے۔ میرے ابا جیاں دے پائی تسی جان دے ہو، روزیاں دے جتنے بھی جمعے نے 4 نے یا 5 نے، میرے ابا جی نہ لیندے ہوندے سن، کیا میرا بھرا جی رشید آ رہا ہے نرسری والا، اے انہاں دے برخوردار نے۔ دعا کرو اللہ تعالیٰ حاجی رشید صاحب نو جنت الفردوس سے جگہ عطا فرمائے۔ پل پل کے کئیاں نے راہ لب لے، پھر نہیں ہوندا پلن ہار پھلا، ایک نہیں بھلیا پتر فاطمہ دا، جیڑا ہیٹ تلوار دے نہیں نماز بھلا، ایک نہیں بھلیا پتر فاطمہ دا، جیڑا ہیٹ تلوار دے نہیں نماز بھلا۔ تلواراں چل رہیاں نے، نیزے وج رہے نے، قربان جاواں امام پاک دے سجدے تو، قربان جاواں انہاں دے سجدے تو۔ دنیا دے اندر جننے بھی سجدے نے، اور مسلمانوں میں تانوں ایک نقطہ دین لگا، میں تانوں بڑے پوائنٹ دی گل دین لگا، میں تہاڈی خدمت اندر بڑی قیمتی گل پیش کرن لگا۔ دنیا دے اندر جننے بھی سجدے نے، امام حسین نے جیڑا ایک سجدہ کیتا ہے، اے سجدہ انہاں سجدیاں دا چیئرمین ہے۔ فلانے محلے دا چیئرمین، فلانی بستی دا چیئرمین، اے کیوں چیئرمین ہے؟ اے دے تھلے لیبر ہے، اے دے تھلے کونسلر ہے، اینو عہدہ اختیار ملے ہے، اے چیئرمین ہے۔ تو میرے بھائیوں، میرے بزرگوں، تسی جڑے سجدے کیتے یا دنیا نے سجدے کیتے، امام پاک دا او سجدہ جڑا سجدیاں دا چیئرمین سجدہ ہے۔ کوئی ایسا سجدہ جیڑا تیر کھا کے کرے؟ ہے کوئی ایسا سجدہ جیڑا نیزے کھا کے کرے؟ ہے کوئی ایسا سجدہ گردن تے کھنجر پہ چلتا ہے، گردن تے چھری پہ چلتی ہے، تے امام حسین نے اپنا سر مبارک سجدے پہ رکھے آیا۔ قیامت تک امام پاک دا سجدہ سجدیاں دا چیئرمین سجدہ رب نے بنا دیتا۔ شمر کہندا
وہ اپنے فوجیاں نو کہندا ہے حسین قابو آیا جے، انہیں اگر نماز پوری کر لئی تے سانو مار دے گا۔ بزدل کمزور، ضروری نہیں آتے چے پستول ہوئے، ضروری نہیں آتے چے اوزار ہوئے، اسلحہ ہوئے۔ جنوں دین دے نال نہیں پیار، جنوں اسلام دے نال نہیں پیار، جنوں کالی کملی والے دی شان دے نال نہیں پیار، جنوں اللہ دی توحید دے نال نہیں پیار، جنوں اللہ والیاں دے نال نہیں پیار، جنوں قرآن دے نال نہیں پیار، پاویں او مسلمان ہے، قسم خدا دی اندروں کمزور ہے، قسم خدا دی اندروں بزدل ہے، جیڑا اللہ دے نال ہے او دے رسول دے نال ہے، قرآن دے نال ہے، اولیاء کرام دے نال ہے۔ امام حسین اس گل نو ثابت کیتا ہے، میرے نال اللہ دی مدد ہے، کالی کملی والے دی مدد ہے، قرآن دی مدد ہے، اسلام دی مدد ہے۔ حتیٰ کہ امام حسین دے وجود خنجر بھی بچے نے، نیزے بھی بچے نے، مگر شمر پہ ڈرتا ہے، ابن سعد پہ ڈرتا ہے، ابن زیاد پہ ڈرتا ہے، اگر حسین نے نماز پوری کر لئی اے سانو جانو ہی مار چھٹے گا۔ اے انہاں دا بزدلانہ، اے انہاں دا جناب دلیرانہ نہیں، بزدلانہ اپنی فوج نو کہندا ہے جاؤ سجدے وچ پیا کیڑا بندہ ہے او امام دا سر لا کے میرے کو لے کے آئے۔ خولی اگے ودیا، امام پاک دا سر مبارک سجدے وچ اگے آیا، امام پاک دی گردن مبارک تے رکھ کے انہیں خنجر چلایا، چل گیا، امام پاک دی گردن کٹی گئی، تڑ تو سر جدا ہو گیا۔ ہون اے بے ایمان خیمیاں وال ودے، پھر اس زمین اتے او ظلم نہیں ہویا ہونا جیڑا خیمے اندر اونا با پردہ عورتاں تے ظلم ہویا ہے، اونا نکیاں نکیاں بچیاں تے ظلم ہویا ہے، 4 سال دے زین العابدین تے ظلم ہویا ہے۔ اونا نے اخیر کر دیتی، شمر خیمے وچ آیا، انہیں ویکھیا 4 سال دی سکینہ، 4 سال دی سکینہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی حضرت سکینہ رضی اللہ تعالیٰ عنہ دے کان اندر نکیاں نکیاں والیاں سن۔ اس بے ایمان نے شرم نہ کیتی، اس بے ایمان دے دل اندر کوئی رحم نہ آیا، انہیں اپنے دوواں ہتھاں دے نال والیاں لائیاں نہیں، والیاں کھچ دیتیاں، سکینہ دے کان پھٹ گئے، کنا بچوں خون نکلیا، اور اس خیمے اندر سکینہ دے ایک آواز نکلی، ہائے ابا جی اج تسی زندہ ہوندے تے ویندے تو آڈی سکینہ نال کس قدر ظلم ہویا ہے۔ میں وہ ظلم نہیں بیان کر سکتا، میرا اندر میرا وجود اجازت نہیں دیندہ میں ظلم سناواں۔ پانڈے لوٹ لے، بسترے لوٹ لے، انہاں با پردہ عورتاں دیاں سیراں تو چادراں لا لیاں، قیدی بنا لیا انہاں نوں۔ تسی دسو ہاں عورت ذات نوں او دے ہاتھ باندھے نے، پیر باندھے نے، یہ کتھے لکھے ہے؟ کیا اسلام اس بات دی اجازت دیندہ ہے؟ انہاں نے ہتھاں اندر بیڑیاں پا دیتیاں، پیراں وچ بیڑیاں پا دیتیاں، 72 سر انہاں نے نیزیاں تے ٹونگ لے۔ شمر بے ایمان کہندا ہے اپنی فوج نو 40 کوڑے، ایک گھوڑا ہوندا ہے مارن والا، ایک گھوڑا ہوندا ہے جدے تے بہ کے بندہ دوڑدا ہے، ہارس، 40 کوڑے حسین دی لاش تو گزارو 40 کوڑے۔
لین لگی ہے گھوڑیاں دی، دو دو گھوڑے اگے اگے لین لگی ہے 40 گھوڑیاں دی، اور گھوڑے دوڑائے جا رہے ہیں، اور گھوڑے دیاں ٹاپاں امام پاک دے وجود دیاں بوٹیاں اڑا رہی ہیں۔ او مسلمانوں اے او وجود ہے جیڑا وجود کالی کملی والا ادھی ادھی رات نو اپنے سینے لا کے پیندا سی، اور اے او وجود ہے حضور نے حسن حسین نو سینے لایا ہویا ہے۔ حضور نے دعا کی تھی، اے میرے اللہ میرے چولی وچ حسین ہے، میری چولی وچ حسن ہے، اے میرے اللہ میں تیرے اگے دعا کرنا وا جیڑا حسین نال پیار کرے اور جیڑا حسن نال پیار کرے، اے میرے اللہ تم ہی او دے نال پیار کری، تم ہی او دے نال محبت کری۔ اے او وجود ہے 40 گھوڑے اپنیاں ٹانپاں دے نال ٹپ ٹپ کردے ہوئے امام پاک دے وجود تو پہ گزردے نے، امام پاک دے وجود دیاں بوٹیاں پیاں اڑدیاں نے، اونا بے ایمانہ نے ٹاپاں دے نال جسم نو کیما کیما کر دیتا۔ اور مسلمانوں میں تو انہوں ایک گل سناواں، حضور صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دا مکان مبارک نبی پاک دے مکان دے نال ہی سی۔ جدوں بھی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسجد میں نماز پڑھان جانا یا مسجد اندر مسلمانہ کو جانا، حضور صلی اللہ علیہ وسلم اپنی دھی فاطمہ دے دروازے دے کھلو کے جاندے ہوندے سان، کدھرے حسین تے نہیں پیار ہوندا، کدھرے حسین نو بھوک دے نہیں لگی۔ ایک دیاڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حسین دے رون دی آواز آئی، حضور نے فرمایا ہے فاطمہ حسین کیوں روندا ہے، اینو بھوک لگی ہے تے میرے کول بھیج دیا کر، اینو پیاس لگی ہے تے میرے کول بھیج دیا کر۔ اے فاطمہ مینوں حسین دا رونا برداشت نہیں ہوندا، اج اس حسین دا وجود ہے انہاں نے بوٹی بوٹی کر دیتا ہے، اور 40 گھوڑے امام پاک دے وجود تو گزرے۔ کون اندازہ کر سکتا ہے کہ جدا رونا نبی پاک نہیں برداشت کر سکتے، جدی پیاس نبی پاک نہیں برداشت کر سکتے، جدی بھوک کالی کملی والا نہیں برداشت کر سکتا۔ ادھی ادھی راتی حضور انہاں نو کچھاں وچ لے کے بہندے سن، سینے لا کے بہندے سن۔ کون اندازہ کر سکتا ہے کہ اج وہ وجود مبارک ہے جدی بے حرمتی کی گئی۔ 72 سیر اگے اگے پیچھے قافلہ ٹر رہے ہیں۔ امام زین العابدین آخو رضی اللہ تعالیٰ عنہ 9 محرم سی، انہاں نو بڑا تیز بخار تے حالے بھی بخار سی۔ 10 محرم دا دن سنا رہے ہیں، حالے بھی بخار۔ امام زین العابدین نو جدوں حضرت امام حسین دے وجود کولوں گزاریا گیا تے زین العابدین نے اپنا چہرہ پیچھا کر لیا۔ انہاں بے ایماناں نے امام زین العابدین دے چہرے نو پھڑ کے امام حسین دے وجود دے سامنے کیتا اور آکھیا ویکھ اپنے باپ نو، 4 سال دا بچہ ہے، اسی بھی بچیاں لے ہیں، تسی بھی بچیاں لے ہو، گھر اندر عید دے دن اندر قربانی ہوئے اسی بچیاں نو کمریاں میں واڑ دینے ہیں کہ پتر تو نہ ویکھے نو ذبح ہوندے ہیں، دل نو ہاتھ پیندا ہے میرا پتر بے ہوش نہ ہو جائے، دل نو ہاتھ پیندا ہے۔ اے بھی تے کسے دا پتر سی، منہ پیچھا کیتا مگر نہیں، انہیں بے ایماناں نے منہ نو پھڑ کے ویکھیا ویکھ اپنے باپ دی لاش۔ میرے ابا جی مولانا جامی رحمت اللہ علیہ
شیر پڑھتے سن اس موقع تے جدوں پتر نے اپنی باپ دی لاش نو ویکھیا پتر دے ہاتھ بننے ہوئے نے بیڑیاں پئیاں ہوئیاں نے ہاتھ بننے ہوئے نے پتر نے اپنے باپ دی لاش نو ویکھیا کیڑے ہاتھ نال سلام کراں مینڈیا بابا ہاتھ بنے ہوئے پتر پیو نو کہندا پیا کیڑے ہاتھ نال سلام کراں مینڈیا بابا ہاتھ وچ مینڈے زنجیرے ناراض نہ تھیویں مینڈیا بابا اے ہو اللہ دی تقدیر لاش وچوں آواز آئی مینڈیا بیٹا لاش وچوں آواز آئی مینڈیا بیٹا کچھ پاس رکھی پردے دا تینڈے نال مینڈی امشیرے ایک قافلہ گزردا پیا اے لٹیا یا قافلہ مظلوم قافلہ اے گزر رہا حسین دی لاش کولوں حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرا دل کیتا کہ میں اپنے بھرا دی لاش نو ویکھاں ایتھے بھی ایک بھین بولی اللہ اکبر دوش میرے سر کچھ نہ دیوی دوش سے میرے سر کچھ نہ دیوی اج بین تیری مجبور کتھوں لیاواں کفن مویرا ایتھوں شہر مدینہ دور قسم خدا دیو لوگ بڑے ہی خوش نصیب نے جیڑے اپنے ہاتھاں دے نال اپنے دیاں قبراں بناندے نے اپنے ہاتھاں دے نال اپنیاں قبراں دے مٹیاں پاندے نے بڑے ہی خوش نصیب لوگ نے میں اگلے دیاڑے قبرستان باجیاں دی قبر تے گیا ساں میں اپنے ہاتھاں دے نال اپنے باجیاں دی قبر اتے پھول پائے میں وینا پیا سا دنیا آئی ہے اپنے اپنیاں رشتہ داراں دیاں قبراں تے پھول پہ پاندے نے کوئی دفن پیا کرتا ہے بڑے ہی خوش نصیب لوگ نے جڑے اپنے ہاتھاں دے نال اپنیاں نو دفن کرتے نے اے بھین زینب دے نصیب ویکھ مسلماناں اپنے ویر نو دفن نہیں کر سکتی اپنے ویر نو مدینے نہیں لے کے جا سکتی دوش میرے سر کچھ نہ دیوی اج بین تیری مجبور کتھوں لیاواں کفن مویرا ایتھوں شہر مدینہ دور جے اج ہوندا وطن مدینہ تیری سونی قبر بنا دی لوگی آندے روئے روئے قبر
تے میں یمن دا باغ لواندی ایتھے زینب نے ویراں واسطے دعا کیتی جدو زینب نے ویکھیا کہ میرے ویر نو شہید کر دیتا ہے زینب نو دوجیاں بہناں دا خیال آیا اس موقع تے زینب نے انہاں بہناں دے ویراں واسطے دعا کیتی میں دعا کرن لگا تے تساں ساریاں نے کہنا آمین اللہ اکبر شالا نہ مرن ویر کسے دے نہ ہون نہ مانیاں بینا شالا نہ مرن ویر کسے دے نہ ہون نہ مانیاں بینا آمین کہہ دیو میں دعا کرنا وا جنہ بہناں دے بھرا جیوندے نے اللہ انہاں نو سلامت رکھے اللہ انہاں نو لمبیاں زندگیاں دے اے زینب دعا پئی کر دیے شالا نہ مرن ویر کسے دے نہ ہون نہ مانیاں بینا جس بین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا اے بہناں ہی نے جڑے ہر ویلے اپنی ویراں واسطے دعا کر دیاں نے اے بہناں ہی نے جڑے اپنے ویراں نو دکھ وچ نہیں ویکھ سکدیاں تکلیف وچ نہیں ویکھ سکدیاں اے بہناں ہی نے جڑے اپنے ویراں نو پریشان نہیں ویکھ سکدیاں ایک ماں دعا کر دی ایک ماں ٹر جاندی ہے اے بہن دوجی ماں بن جاندی ہے اپنے بھرا دے سر تے آ جاندی ہے اپنے بھرا واسطے دعا کر دیے شالا نہ مرن ویر کسے دے نہ ہون نہ مانیاں بینا جس بین دا ویر نہ کوئی اس دنیا کولوں کی لینا زینب نے دعا کی تھی او خوش نصیب ہو جنہ دیاں بہناں جوندیاں نے اگر تہاڈیاں بہناں تہاڈے تو ناراض نے جاؤ نہ دے بوئے تے جاؤ نہ کولو جا کے معافی منگو جاؤ نہ نو سینے لاؤ جا کے جے کسے ویلے تیری بہن تیرے بوئے تے آ جائے اپنا بوا بند کر لینا ہے اپنی بہن نو ٹھٹے مارنا ہے اے بہن ہی ہے جیڑی ماں تو بعد دعاواں کر دی ہے اے بہن ہی اپنے ویراں نو خوش وینا چاہندی ہے اے بہن ہی اپنے ویراں واسطے دعا کر دی ہے قسم خدا دی میریاں بہناں میرے واسطے دعا کر دیاں نے کہ ابا جی ساڈے دنیا تو چلے گئے اللہ تعالیٰ ساڈے ابا جیاں نو اپنے کول لے گیا میریاں بہناں ہر ویلے میرے واسطے دعا کر دیاں نے کہ سانو تیرے وچوں ابا جی نظر آندے نے اپنی صحت دا خیال رکھیا کر خوراک کھایا کر میں حساب پیا لانا سا جڑیاں بہناں نے اے پراواں نو مشکل وچ نہیں ویکھ سکدیاں بادشاہ دے دربار اندر مسلمانوں میں تانوں تاریخ دی گل سناواں بادشاہ دے دربار اندر ایک بہن نو لے آندا بھریا ہویا دربار بادشاہ دا کوئی گل نہیں 3 بج گئے نے تے کوئی گل نہیں جڑے کربلا دے میدان شہید ہوئے نے انہوں نے ٹائم نہیں ویکھیا روز بجتے نے 3 کوئی 9 نہیں بجے آئی دربار اندر کون آئی بولو
سارے بولو بھین آئی او دے سامنے بادشاہ نے 3 رشتے پیش کیتے. ہاں جی آصف صاحب 3 رشتے بادشاہ نے پیش کیتے. بادشاہ کہندا ہے بی بی میں تینوں اختیار دینا، میں تینوں اختیار دینا. اے 3 رشتے نہیں، ایک رکھ لے تے 2 نوں اسی قتل کر دیاں گے. ہن او جڑی عورت ہے او دے 3 رشتے او دی اکھاں دے سامنے. پتر کھلوتا ہے، خامند کھلوتا ہے، بھرا کھلوتا ہے تے بادشاہ کہندا ہے 3 رشتے نے، 3 وچوں ایک رکھ لے، باقی 2 اسی قتل کر دے رہے ہیں. پتر پیا ویندا ہے مینوں دودھ پیان والی، اے ماں مینوں بچا. پاویں یہی پتر وڈا ہو کے ماں نوں ٹھڈے مارے، گھروں دھکا دے کے کڈ دے. خامد پیا ویندا ہے جنت تے میرے پیر تھلے وے، میں تیرا مزاجی خدا، او مینوں بچا. بھرا بھی ویندا پے، مگر بھرا نوں پتہ ہے بھین یا پتر نوں بچائے گی یا اپنے سر دے تاج نوں بچائے گی. بھرا ویندا بھین ویندی پئی. بادشاہ نوں بھین کہندی ہے میں سلیکٹ کر لیا ایک رشتہ، میں پسند کر لیا ایک رشتہ. مینوں پتر نہیں چاہیدا، مینوں خامد نہیں چاہیدا. اے بادشاہ میں تینوں کہنی ہاں میرے بھرا نوں بخش دے. بادشاہ کہندا ہے کی کیتا ای، پتر نہیں لب دے، خامد نہیں لب دے، اے کی کیتا ای. بھین کہندی ہے تو کہنا کہ پتر نہیں لب دے، تو کہنا کہ خامد نہیں لب دے. میں کہنی ہاں خامد ہور کر لواں گی، پتر ہور لب جائے گا. پر جس ماں دا دودھ میں پیتا ہے، جس ماں دا دودھ نے پیتا ہے، بھرا دوجا تے نہیں لبن لگا. قدر کرو بھیناں دی، یہ بڑیاں عظیم ہستیاں نے، اعلیٰ ہستیاں نے. آہ 72 سیر اگے اگے اور قافلہ پیچھے پیچھے جا رہے ہیں. میرے دوستو بھائیو، حالت بیان کافی رہندا ہے. قافلے نے کوفے پہنچنا ہے، ابن زیاد دے دربار اندر. امام پاک دا سر مبارک او دے دربار وچ پیش ہونا ہے. پھر شام غریبہ ہونی ہے. اگلے دن دمشق ایک قافلہ پہنچے گا یزید دے دربار اندر. یزید نے کیڑی تقریر کی تھی، حالے تے بڑا بیان پہ ہے، پر میں جدوں بیان شروع کیتا ہے میں شروع وچ دس دیتا ہے کہ اج میں یہ بیان مکا دینا. میں تمہیں ذرا خلاصہ بیان کر دیا کہ اتنیاں قربانیاں ہوئیاں، آخر اندر امام حسین رضی اللہ تعالی عنہ نے سانو کی سبق دیتا ہے، ساڑے واسطے کی سبق ہے. اوے ہے 5 وقت دی نماز. آپ نے خون وچ غسل کیتا، خون دا وضو کیتا، نماز پڑھی. اصل حسینی ہووے
جڑا 5 وقت دا نمازی، او حسینی نہیں جڑا 5 وقت دا نمازی نہیں۔ سانو سبق یہ پیا ملتا ہے اہل بیت دا عقیدت مند محبت کرنے والا اصل حسینی او وے کہ جڑا نماز پڑھے، 5 وقت نماز پڑھے، پابندی نال پڑھے۔ اتنی قربانیاں ہوئیاں۔ اگلے جمعے انشاءاللہ کچھ دوستاں دا اصرار سی، کافی جمعے تو مینوں کہہ رہے سن کہ تسی واقعہ کربلا شروع کیتا ہے، اے مکا کے ساڈا دل کردا ہے کہ تسی اے بیان کرو جڑا میں بیان کرنا ہے، میں وہ اعلان کرن لگا۔ نقش بندیاں دے سردار جنہاں نو اللہ پاک نے لقب دیتا، میں انہاں دی سیرت پاک حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان، انہاں دی زندگی دے کچھ لمحے میں اگلے جمعے بیان کراں گا۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔